المؤمنین علیہ السلام ادرکنی ولا تہلکنی، دعائے ظہور برائے حجت خدا۔ اللہم صلی علی محمد و آل محمد، اللہم کل ولیک الحجت ابن الحسن، صلواتک علیہ و علی آبائہ فی ہذہ الساعۃ و فی کل ساعۃ، ولیا و حافظا و قائدا و ناصرا و دلیلا و عینا، حتی تسکنہ ارضاکا طوعا و تمتعہ فیہا طویلا۔ یا مقلب القلوب ثبت قلوبنا علی دینک بحق دم المظلوم، اللہم افعل بنا ما انت اہل ولا تفعل بنا ما نحن اہل۔ رب صلی علی محمد۔ ایک صلوات پڑھو پاکاں دی شان وچ۔ جزاک اللہ۔ اپنے اپنے ٹورائے دی قبولیت واسطے بھی صلوات پڑھ۔ جیو پہ بانی مجلس دی صفحے زادی قبولیت واسطے بھی صلوات۔ آخر ایک تکلیف دیون تو پہلے اگر میں یہ عرض کراں جڑے پچھو بیٹھے ہو مومن ذرا قریب آ جاؤ، مہمان دی حیثیت نال عرضی من ویسو۔ اچھا بسم اللہ، اللہ تعالیٰ سلامت رکھے۔ بزرگان تکلیف نہیں دیونی، وہ جتھے تشریف رکھ دیں بسم اللہ۔ چونکہ بسم اللہ آخری تکلیف اپنے اپنے مرحومین نو یاد کر کے انہاں دے درجات دی بلندی کان باواز بلند صلوات۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، الحمدللہ رب العالمین والصلاة والسلام علی اشرف الانبیاء والمرسلین، الذی قال سبحانہ فی شانہ وما ارسلناک الا رحمۃ للعالمین۔ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی، اما بعد فقد قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم، بسم اللہ الرحمن الرحیم، یا علی انت اخی فی الدنیا والآخرہ صلوات۔ دعا ہے خالق کائنات بحق محمد و آل محمد تو سا تمام مومنین دا ٹورایا اس پاک مجلس اچ قبول ہو۔ بانی مجلس سردار محمد اقبال حسین اور انہاں دے بیٹیاں دا بلکہ پورے خانوادے دا آج دا صفحے زا وچھایا پاکاں دے دربار اچ قبول ہو۔ آقام الحاکمین بے نیاز بادشاہ قیامت دے دن ہر مومن نو لوائے حمد چھان نصیب کرے۔ مریے حسین حسین کریں دے اور اٹھی ہوئی علی علی کر۔ ہے اجازت نوکری پیش کریں؟ میں ممنون ہاں اپنے برادر محترم جناب ذاکر اہل بیت چودھری زہیب الحسن صاحب دا، جنہاں دی وجہ تو میں اتنے سارے مومنین دی زیارت کر لی، ورنہ روڈ تو گزر دے آسے ہاں ٹھردائی ایڈا سونا نور محل ویک کے
جنہیں بڑھایا مولا جزائے خیر عطا فرماوے، سنن والیاں دی خیر ہوئے، نگری وسدی رہے۔ میرا پہلا چانس بابے جی اور سے بڑا پڑھیا، ساری زندگی تواڈے چی گزاری، دامن وقت چ گنجائش نہیں۔ ویسے تو اج جتنا بندہ جاگ سکے اتنا ہی ثواب ہے، جو اج دو ہی رات علی دی دھیاں نو ہی جاگ دیں۔ تو بسم اللہ کرام، بسم اللہ کرام۔ 5-7 منٹ اگر ہیٹھ ہوتے ہو ونجن تاں لمبا سفر کر کے آیا، معاف کر دے سو۔ تواڈے دل نرم ہیں، زخمی ہیں، میں کوئی انتظار نہیں کراونی۔ اللہ تمہیں سلامت رکھے۔ اول المظلوم تیرا مولا امیر المومنین، شہادت میں نہیں پڑھنی، وہ تو بھائی عمران ہی پڑھتے ہیں۔ ایک فضیلت دا جملہ بالکل مختصر لفظ بھی دعا دے معنی دعا ہے کوئی سرکار دے۔ ویکھو گزارش یہ حال ہے کہ شیعان علی میرے برادر محترم کسی امام تے میں ہٹ نہیں کر رہی ہے۔ امام او بناونا چاہیے ہے دنیا تے ہر کہیں دا گزارا ہو بننا ہے، کسے دا سوکھیاں تے کسے دے اوکھیاں۔ وہ ایک پل جو ہے گزرگاہ ہے مولانا صاحب، یقیناً تہاڈی لباس تو پتہ لگ رہی ہے عالم ہو۔ وہ سرکار فرمایا بیٹھے خطبہ دیں تے بندہ ایک آیا، اس آکھیا مولا جیڑا آندا ہے اس نو دیو انجام بالخیر تے ہووی، انجام بالخیر تے ہووی، کلمہ حق نصیب ہووی۔ اے جیڑے شدے مومن آندے انہاں نو اے تے نہیں یاد دے بگے ایک کوٹھے تے ہن 2 اٹھو نہیں، 3 اٹھو نہیں، 4 اٹھو نہیں۔ سرکار فرمایا اچھا این دی گل ہے، تو پہلے میں نے یہ دسا کدی کسے پل تے گھر بناون دیتا ہے؟ ہائے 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 سبحان اللہ۔ دنیا تے ویکھ لو اگر پل ہووے تے کوئی تمبو لاون دیندا ہے؟ 1 سیکنڈ تو پہلو مرے کہ پہ کرے نا پل دے اتے آ کے گھر بنا لیے تے نال ڈور چ بدھے نہیں تے پورا ٹبر چ بہا جائے۔ سرکار فرمایا یاد رکھیں دنیا پل لے، ادوں آونا ہے تے ادے لگیاں جاونا ہے۔ دعا اس دی بیٹھا جتھے ہم فیہا خالدون، جتھے ہمیشہ ہمیشہ رہنا۔ بسم اللہ دنیا تے بسم اللہ جوانیاں مانو، جوانیاں مانو۔ پہلے تسا بھائی کمال وسدے رہو، چکریا لے ہو، اتنی حوصلہ افزائی۔ میرے شیعہ سنی بھائی کسے دی نہ منیا ٹھیک منیا انہوں نے وہ امام نصیب ہوئے۔ اساں اپنا گنہگار رکھی نال ویکھیا ہے، صفاں بچ گئیاں، کھلو جی پیر آ گیا ہے، مرشد آ گیا ہے، انہوں دا حکم آئے بے جنازہ میں پڑھاونا ہے۔ سارے احترام وچ کھلو گئے، صفاں رک گئیاں، دنیا دار پیر آ گئے۔ او جناب خوشبوواں لگی ہوئیاں، ویگو ڈالے تو لتھے، رستہ بن گیا۔ اس ڈٹھ مرید دا منہ ہوئی نا، او سا کے جنازہ شروع کر دیتا۔ اجے بندے ہٹ دے ودے ہیں جی پچھاں ہٹیا، باندھا گڈی اچ او گیا۔ چکری والے او دعا دے چھڑیا ہے، انسان بنایا اللہ، اشرف المخلوقات بنایا ہے، شعور دیتا ہے، اس نو استعمال کر۔ جدہ اس 12 ہادی بنائیں انہوں چو منتخب کر۔ دنیا دا بنایا امام بندیاں نال واپس جا رہی ہو سی، اللہ دا بنایا امام قبر چ آ رہی ہو۔ سبحان اللہ بسم اللہ بسم اللہ۔ اللہ انسان بنایا، اللہ بسم اللہ کر یا علی، کیا بات ہے۔ سارا دے نص معصوم دے تحت بھائی جان حیات القلوب چے واقعہ ہے کہ سرکار مومن ہٹ کے گئے تو نہ پوچھا سرکار فلاں گتے گئے تے مجلس آئے تے بڑے خوش ہوئے۔ سرکار فرمایا میرے دادے دے علی دے نعرے مارے آئے۔ نص معصوم 5واں امام حیات القلوب، سارے آکھے جی سبحان اللہ، بڑے نعرے مارے، بڑے روح خوش ہوئے۔ ایک صحابی پوچھا ہے مولا ایک کوئی تیرے دادے دے نعرے مارن نال چوکھی فضیلت ہے، کوئی زیادہ ثواب ہے؟
سرکار فرمایا کوئی تھوڑا جیا معصوم پہ فرمائیں دیں تے مولا مڑ آپ چا دسایو سرکار فرمایا جیڑا مومن ایک واری آکھے نا ساڑے منن لالا ایک واری آکھے نا خشوع غضو نال یا علی او بندہ یہ نہ سمجھے میں صرف نام علی چاہیا ہے بات مولا وہ کہ سمجھے سرکار فرمایا اے سمجھے میں الحمدللہ کے والناس تائیں قرآن پڑھیا ہے سبحان اللہ جوانی ہے یا اللہ تو سلامت رکھے لوں راضی یہ دعائی دے سکنا جوان جوانیاں مان وستے رہو بڑی مہربانی دعا میرے بابے منگی بہت جلدی جس طرح میں نے اچھا بسم اللہ تھوڑی محبت ہے لیکن پابندی وقت بھی ضروری ہے ورنہ میں تا خدا گواہ ہے آئی تیسری رات ہے مولا دی ڈیوٹیاں دن رات اسے تو خوش ہونے ہیں جتنی دیر اتھے راہ اتھائیں وحید عبادت حسین دا ذکر جیڑے اتھو اندر داخل ہوندے ہو تواز قدرت آن دیو میرے ملائک ہونے مومن بندہ اے میرا بندہ جتنے تک میرے حسین دے ذکر چ بیٹھا رہے توں دے سجے آلا نیکیاں لکھ دا رہو توں کھبے آلے دے گناہ مٹائیں دا رہو بسم اللہ کر جتھے ساہ لینا عبادت امام حسین دی محفل کڑے خوش نصیب ہو ایتا پتہ لگنا ہے نا قبلہ پہلی رات تو ایک دعا جلدی جلدی 3 منٹ اس تو بعد پھر ذکر مسائب تے طالب دعا پھر کمی کو رہ گئی تو میرے برادر محترم آگئے وہ پوری چکرے سن توڑے علاقے چو زیادہ پڑھ دیں میرا تو پہلا چانس ہے اللہ تو سلامت رکھے بسم اللہ کریں آؤ بڑا ساڑا تیسری پشت تو سانگا ہے بھائی صاحب نال میرے دادے دا تے انہاں دے دادے دا میرے بابے دا تے انہاں دے بابے دا بلکہ کدی کدی ابے جیوری صدے نا بھائی صاحب چاچے محمد عباس کمینو تو آدھے ہیں ڈھکو صاحب تو سب بھائی نہ صدے کرو میں توڑا بیٹا تو سانو میں نے باپ دے خشبو نظر آن دی تو مولا پینتن پاک کو دعا منگائیں دے رہے بزرگن ہون یاد آوے سی کیڑی دعا 69 سال بہت لمبی ڈیوٹی ہے میرے بابے زہرا دے چاندہ ذکر کیتا 69 سال ایک کم 70 انہیں ایک دعا منگائیے ریلاں سنو سیڈیاں سنو ڈی وی ڈی سنو بزرگ تعید کر چھڑے سنون جوان بھی سن سکتے ہیں انہیں ایک دعا منگائی ہر مومن کان کیڑی وہ دعا میں بھی منگائیے چونکہ جیلے دنیا تو فرماویں لگے ہے ساریاں دے پتراں ذاکراں دے پتر پڑھ دے ودین تے بھائی قیامت دا نام بھی زندہ ہے تے بھائی صابر دا بھی تے میرا موچ حال دا پتر ذاکر کوئی نہیں بنیا بندے گھٹ نہ چاہیں دے میں کہ کھلوتے ہی کربلا ہاں تے تھوں چپنو اگر میرے نصیباں چے چونکہ اتھے آونا جتنے تک بہن بھیرا دی مور نوے بندہ آ نہیں سکدا ذاکر دا بڑا مقام ہے جو وہ سمجھے تا یہ ہونگا اپنیوں کرے ودا ہو دی اپنے نصیب دی بات ہے انہاں وقت وہ دعا منگائی وقت انہاں فرمایا چال وقت او ہون دعا اگاں تیرے ذمے ہون میں وہ دعا منگائیے چکری آلے ہو تو سا آمین بھی آکھیے لیکن جب وہ ذاکرہ دن نا جو میں پڑھ چھوڑیا تو سا سن چھوڑیا آمین آکھیے تو سا وقت ہون یاد کراواں تو ہنو یاد آوے کیڑی دعا او فرمائندے آن میرا مالک بروز معاشر ہر مومن نو لوائے حمد چھان نصیب کرے سبحان اللہ لوائے الحمد ساڑھے زبانہ چ لوائے حمد عربی چ لواؤ الحمد میرے شیعہ سننے بھائی سرکار نے خطبہ دیتا جلدی جلدی معاشر دا دیں اوسیں تے بڑا اوکھا دیں اوسیں سبا نیزت سورج اوسیں اللہ تاش اللہ مان دیاں صداواں بھوئیں ترامے یار کوئی تمبو کوئی جھاڑی کوئی درخت کاشن اوسیں با سرکار خطبہ دیں دے گئے تے مارکے دے چہرے لان دے گئے انہاں آکھے جی میں یادہ بیٹھا بختان لائیں جی تو ہومنو ہویا آؤ شیعوں تھوڑا جا پچھا چلیے مکے دی گال تم سناواں کلمہ نہ ان پڑھ دے تے امانتا تیرے پاک رسول دی حویلی چ رکھ دے آئیں جناب ابو طالب دی حویلی چ ایک جڑے ایک ٹولا امانت رکھ کے وہندہ پیا دعا آندہ پیا انہاں آکھیا مرو کلمہ پڑھ دے نے حق دا رسول ان منین دے نے
تے امانتا ہو دے گھر انہاں کیا مذہب اپنا اپنا اس دیا آمین تا کوئی نہیں اس دیا صدیق تا کوئی نہیں بسم اللہ کرا جوانیاں مانو تو ساریاں دے چہرے جو میں آدھا پیا سرکار فرمایا ہاں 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 او ہو تُسے تو چوکھے گھبرا گئے ہو اے وی حق کے جیڑا میں آکھیا ہے لیکن ایک سایہ اتھے ہونا ہے ہائے ہائے جیو پہ جن سمجھ آ گئی ہے ایک سایہ اتھے ہونا ہے انہاں کے بختہ لیا کچھ سائی سا گئے ہونا ہے سایہ سرکار فرمایا ہونا ہے کیڑا ہو سی سرکار فرمایا جھنڈے دا ہائے ہائے انہاں کیا جھنڈے دا مڑ کے ڈیک سایہ ہونا ہے جوان تا تلے آوے سن تے بڑھڑیاں تو نہ مڑ باہر کٹ چھوڑنا سرکار فرمایا نا او کو چھوٹا جیا جھنڈا نہیں ہونا او مشرق تو مغرب تائیں تو صرف لمبا ہونا ہے جوانی مانو ایڈا لمبا ہاں سرکار فرمایا ایڈا انہاں کے موٹا سائیں سارے آوے سن فرمایا نا اس دیاں کچھ شرطیں ہی ہومنیاں جیڑا دنیا تے انہاں شرطاں دی اس جھنڈے دی پہچان کرے سی انہوں او 17 نظر آسیں او اس جھنڈے دے تلے آسیں ہون میرے بیرامو بات مکائی فضائل دی ختم تو اس لئے جناب سلمان اٹھے جنہوں سلمان محمدی یاد ہیں جوانی مانو جان دے پاک رسول بھی ہیں تے جان دے جناب سلمان بھی ہیں گل کھلے نہ ہاتھ مڑ تیرے تے میرے تک گل پہنچنی نہ آئی اس واسطے پچھوں اٹھے یا رسول اللہ خلق دے عظیم دی آواز آئی جی ہائے ہائے سارے مجمع بہ اے جیڑا ایڈا وڈا وزنی جھنڈا علم ہونا ہے لواء الحمد اللہ اے چیسی کون سرکار مسکرا کے آدھن او چیسی جس دنیا تے چاہیا سبحان اللہ سارے بولو شہادت دیو جو کرامن کاتبین تو آڑی شہادت لکھ دے رہے ہیں ورنہ میں تو باقی گلہ آن دیا نہیں بڑا سونا سن دے پہو میں راجی کھلوتا ہوں جس دنیا تے چاہیا ہاں یا رسول اللہ دنیا تے کہیں چاہیا سرکار فرمایا جائیں بدرچ چاہیا بسم اللہ یا رسول اللہ بدرچ کہیں چاہیا فرمایا جائیں اوہدچ چاہیا یا رسول اللہ اوہدچ کہیں چاہیا فرمایا جائیں خندقچ چاہیا یا رسول اللہ خندقچ کہیں چاہیا فرمایا جائیں خیبرچ چاہیا یا رسول اللہ خیبرچ کہیں چاہیا فرمایا سلمان بس کر علم تینومی ہے تے سارے بیرامنو دس اس چاہیا جڑی خطرناک رات نو بے نیام تلواراں تلے میں بن کے سائیں گیا بسم اللہ چکری آلے ہوں دل تا دہ میں پڑھدا رہی سہری تائیں لیکن وقت دی مجبوری ہے کدی نہ روی آج نہ اجڑے نہ علی دیاں رومن دی رتیں رومن کہانی آئے ہو ماحول سونا بن گیا ہے میرے بھائی کان کسے تے کوئی احسان نہیں معرفت نال جڑی آئے ہون کیتی ہے نہ ہائے اندرو کیتی ہے پسلیاں چوں اس دا بڑا مقام ہے مولا دا ذاکر رکھے ہائے کارتا ثواب دا ہے لیکن جڑی آپے نکلے اس دا درجہ بلاندے اتھو شروع کران لفظ چھڑیں دا ساں او دی معافی ازائی لہجے تے آوے ساں اپنے وقت دے اندر 2-1 منٹ دی یا 3 منٹ دی میں معافی منگ سا بھی راہ کولومی اول تے انشاءاللہ میں بہت جلدی اتھو شروع کریے جوانی مانے 2 دفعہ دھی علی دی کوفے آئی بسم اللہ جوانی مانو او اے مسائب تو سماما دی جھولیاں چھ سونے اس رومن دا مول پمنا ہے پہلی راتی جدہ پچھیاں ویسی نہ تو کوئی سختی ہو سی تے سرانی میں آواز آسی ایستا پچھو میریاں بہنہ دے برکیاں نو رون دے رہے بسم اللہ کر اینج رو وہ نا جی میں آج کوفے آل محمد پہ رون دے بسم اللہ کر بھلا ہونے اگے میں شروع تو آکھیا نا اتری رات دوئی رات علی دے دھیاں نو جاگ دیاں سنت جاگنا عبادت کرنی تسبیح پڑھنی اور یاد روے تو ضرور پڑھے آئے اللہم لان قتلت الامیر المومنین اس دا بڑا ثواب ہے
وضاحت کراں ہا لیکن ہون نہیں. ایک دفعہ ادا آئی جدہ بخت دے دوپہر آئیں بابے دی شاہی 18 بھیرا نال تے جدہ دوئی باری آئیے بخت ڈھل گیا. دشمن زمانہ کدی نہ رو اپنے غم یہ غم نصیب ہونے. زمانہ دشمن کمینے لوگ بھیرا نال چٹیاں داڑیاں انہوں پتہ لگ گیا ہے تے جوان خاموش ہو گئے. یہ باقی رضا کے آگ گیا ہے. آپ 4 لفظ پڑھے ہو جائے وڈے پیو دا پتر ہے. بہن دے نال تے ایک بھیرا ہوئے تے بہن دی تک نہیں پہنچی تے بھیرا نال. دنیا ادھی سن دی پئی ہے میں ڈساواں جداں پہلے واری آئیے ادائیں بھیرا نال. جداں دوئی واری آئیے ادائیں بھیرا نال روندے تاں ہاں جداں پہلے واری آئیے بھیرا گھوڑیاں دیاں زینت سوار. بسم اللہ کر جوانیاں مانو کرلا تیرا قرآن لاونا آل محمد دی دھیاں نو بہت چنگا لگدا ہے. تین تو وگ جاونا ہے نا اتھائیں پوچھی ونا اسے جاتے اما جڑا اتھے مومن آئی جڑا بہت روندہ بیٹھا آئی اے ساڑا کیل لگدا ہے. فرمایا تیرے بابے دا غلام آئی. اما اس میرے بابے نو گھوڑے تو لاندہ ڈٹھا. فرمایا نہیں اے دے دل لچ قبر ہے حسین آئی. اے دے دل لچ تیرے بابے دی محبت آئی. اے دے دل لچ میری چادر لٹی وندہ ارمان آئی. اس واسطے بھلا انہیں ایک لفظ دا مزے میں مالی و سبتین کتاب دنا پہلے واری بھیرا نال گھوڑیاں دی عظیم نیچ تے جدہ دوئی واری آئیے جوانی مانے پتران دی شاہی انہیں بھیرا نال سواریاں بدل گئیاں. پہلے واری گھوڑے دے عظیم نیچ تے جدہ دوئی واری آئیے بھیرا نیزیاں دیاں نوکاں تے سوا. بسم اللہ کرا الحمدللہ بڑا سونا حصہ پہ دیں دے ہو زہرہ جائیاں راضی ہونے. اتنا تیز کافلہ ٹورے آ گیا ہے کربلا تو کوفہ تو آڈی ہائے نکل وینی ہے پتھر دل دا باقر رضا ڈھکو ذمہ وار نہیں. میں نو رب کعبادی قسمیں حیات القلوب انوار الخمسہ جیڑی سوگ نامہ آل محمد مقتل جیڑی کتا پار دیوں دے ٹوریاں کربلا آئی چوں تے مغربین دی اذانہ علی دیاں دھیاں آکے سنیاں مسجد حنان آئے. تسے عالم و گواہی دے آئے تو اڈا مطالعہ اس. بسم اللہ کر جوانیاں مانو ایک ویران مسجد آئی جے دے چھت کوئی نہ آئی. بسم اللہ کرم اتھے آکے انہا کافلہ روکیا تے سانگا دیوار نہ لائیاں ہنانا آدھن وینہ نو عربی دے ویچ اسی وینہ نے آئیں عربی نو ہنانا. اتھے میری مخدومہ وین ایڈے اوکھے کیتے انہیں تردی نگاہ جو بھرا دی سانگ تے پئی نا تے میری سین نو کوئی ویلا یاد آیا تے ہولے ہولے فرمایا مہر نبوت دا سوار حسین توں ہیں. کوفے آلیا دیان حلدہ ہائی کوفہ. بسم اللہ کرم جوانی آمان بسم اللہ کرم جدہ علی دیاں دھیاں وینڈ کریں دیاں آئیں کوفہ. لو جی میں ہوں پہلے معافی منگ لیں معاف کرے آئے کسی دا ماں دا ذکر کرنا لیکن امام زمانہ دی وجہ بساڑے مسیب تے پردہ نہ دی بھی آئے. رب کعبہ دی قسمیں 40 میل کربلا تو کوفہ اتنا تیز کافلہ ٹوریا گیا ہے جدہ میری سین اس مسجد آکے اپنا پور سنبھالیا ہے ڈھیر سارا خرچ ہو گیا. بسم اللہ اس تو آسان چکری آلے ہو اور میں کیا کر سکتا اتنا کو ریاں کراں اور ریاں نہیں کر سکتا سمجھ سارے انو آ گئی ہے. بس اتنا یاد رکھیا ہے کہ مستور آئی جدہ پاسے تے ہتھ آئی جڑی کافل دے دھوڑ ہٹے آتے آدھی آئی اے بھی دفن کرو میں جنت دی ذمہ وار. اے بھی دفن کرو میں جنت دی ذمہ وار. کافل دے پچھو ٹر دی میرے بھیراواں وہ بالکل وین دے قریب آ گیاں 11 دی شام نو پہنچ گئیاں علی دیاں دھیاں تے مسجد چنا کے بہا دیتیاں. اے جڑی پیشی ہوئیے
مطالعہ ہے بھائی عمران دا بھی تساں ساری زندگی سنیا ہے یہ 12 دے دن نو کیوں نہیں ہوئی یہ 13 دی رات ہوئی ہے ذمہ واری نال گفتگو کر رہی ہیں 11 دی شام دی آئیاں اگو 12 دا دن پیشے نہیں پیشی رات نو شام نو خطبے پڑھو نا میری سین دے مطالبے آئین اچھا ہور نے منین دے تبتیاں مجھائے اچھا میں تو دی دھیاں جے دجنازہ آدھرات لے ٹوریا اچھا جی ان سوال پیدا ہوندہ ہے بھئی 12 دن آجو گئیاں ہیں ظاہرہ جائیاں تو پھر مسلمان نہیں واقعہ سی بے تھکی ہوئیاں آئیاں علیہ دیاں دھیاں برا کو ہاں آئیاں پتر کو ہاں آئیاں چلو جتھے بہ گئیاں گورنر دا جلے حکم آیا اس لئے مڑ ویکھی ویسی اگلی کہانی جو بھی ہے ہون پھر میں نے معاف کریا ہے کیا انج ہویا ہے 12 دا دن اے خالص امام حسین دے تربت دی مٹی میرے ہاتھے چے میں باوضو کھلوتا 12 محرم دا دن کوفے مسلمان علی دی دھینو باہن نہیں دیتا کہیں لے کوفے دے اس بازار تھک گئے ہو کہیں لے کوفے دے اس بازار ایک سرکل گزریاں تے آواز آیا مہاری تھے دفن کرن دا رواج کوئی نہیں جناب مسلم دا سر رٹھا آ کھڑیاں تطہیر دیاں وارث دار الامارہ دے باروں باب کوفہ اندر بدماش اندر تماشے اندر مبارکاں تے کھڑیاں رہیاں چپ کر کے علی دیاں دھیاں 9 گھنٹیاں تو بعد ایک لفظ دا میں ذمہ وارا 9 گھنٹیاں تو بعد بابا جی ایک بندے آکھیا یارو جڑی کاروائی کرنی ہے یہ کر 9 گھنٹے ہو گئے بازار تیرے سج گئے وہ جنانتے ہیں بلاونا ہے جانتو آنا با دشمن ہیں ساڑے وہ بھی بہر آئیاں کھڑیاں اسی کرسیاں تے بہ بہ کے تھک گئے ہیں فتوے لگ جن جو شیعہ رون دیں بلا لائے اس لئے کمینہ دہاں اچھا 9 گھنٹے گزر گئے وہ جڑے میں پتھران دا یہ اٹھ لہائے آئین بازار اچھ ہائیو میرا اللہ ذرا خرچہ ویکھاؤں دی مادہ دین تے اگر کوئی اچھیاں ازانہ دیندہ پیا تو دنیا پہ سن دی یہ صدقہ آن دی مادہ میں وینج خرچہ دا سیندہ راساں تو انہوں بھی کتنا خرچ ہویا اس دین دی اتے زہرہ جائیں دا جیڑے میں اٹھ پتھران دے لہائے آئین او پہنچ گئے کسے کمینے آکھے جی بالکل پہنچ گئے جڑی ہم مکانہ دی چھتاں تے بیٹھی ہیں نا ہر مستور دی جھولی 4 یا 5 پتھر پہنچ گئے اچھا اس لئے کمینہ دہوات ان کرو میرا تخت چاہیو رکھو دارالامارہ دی چھتے میں ویکھنا چاہنا اس راشی چوں کیویں گزر کے آن دیئے علی دی دیئے بھلا ہونے بھائی مک گئی تمہید ہون ایک وین ساتھ دیوے آئے اعلان کر کے آدھائے ہون دروازہ کھولو داخلوں میں دشمن دیاں بھینا چکریاں لیوں کسے ہائے کی تھی کسے چپ کر لئی میں بہنہ دے پردے قربان کران دار کھلن دی دیر آئی پہلا قدم میری سین دا بازار چاہیا بازار 14 قدم آیا جن دی جتی بازار نہ ہی آمنی او بغیر چادر دے بازار داخل ہو گئی بسم اللہ بھلا ہونے ترائے بینڈ کے رساں بڑے حوصلے نال جوانیاں مارنو بڑے حوصلے نال جناب فیضہ تو روایت اجے میں آل محمد دے بال سملہندی ودیاں موں جو ایک کمینے لوگ آئین بچیاں نو خوف صدا کریں دے آئین تے ڈریں دے آئین میں سملہندی ودیاں موں جو ایک قیامت خیز اعلان ہو گیا چکریاں لے او کیڑا شیعہ جنہوں سمجھ نہ پیان دی ہوئے کیڑا اعلان آئی کمینہ اچھی آواز نہ لادا ہے اور تنو اپنا کام شروع کرو ازادارو اعلان ہو مردی دیر آئی وات لہ پئی آئی پتھران دی بارش ہزارہ مارن آلیاں تے چپ کر کے چمڑ جھلن آلی بسم اللہ کر رہا کہندہ آواز آوے آماں میرا سر زخمی ہو گیا
सन 1960 मेरे बाबे अपने उस्ताद किबला ज़ैदी साहब को पुछया, उस्ताद जी मकतल दी जेड़ी किताब पढ़ी है ओदे च लिखे होया अज कूफे अली दी धी दा सर जख्मी होया। उन्हें फरमाया मकबूल हुसैन मैं तेरे हाल कोई वजनी शाये नहीं, अगर फुल गुलाब दा सट्टा तू के दे नाल दा कैसे। बाबे राखे उस्ताद जी हाथ नाल, फरमाया न रुआ हाथ रुधे होए आए, जेड़ा पत्थर आंदा उसे रंग चा लगदा जिवें मरे दी ऐन कोई हाथ। बिस्मिल्लाह करा मरहबा सारे रलो, इस तो बड़े और मसाहब कोई नहीं होंदे, मैं लफ्ज़ लफ्ज़ आके कित पढ़दा कला। बिस्मिल्लाह करा जेड़ा पत्थर मारे ना जेड़े रंग चोया उन्हें आके अजरे रिसालत मिलदा। न कहें जाकिर दी गल न कहें मौलवी दी गल, तेरा चौथा इमाम मदीने रत रोवे ना ते रो रो के आखे ना आशियो साढ़े मसाहब ते रज रज रुने करो। कूफे च एक इहो जिहा मोड़ आया, कूफे दियां वस्तियां सानू एडे पत्थर मारे न मैनू सकीना नजर नहीं आंदी। वाह वाह भला उन्हें पत्थर लगदे रहे, आखिरी दो बहन पत्थर लगदे रहे ते अजरे रिसालत मिलदा रहिया ते टुरदियां रहियां अली दियां धीयां। हुण मेरी मजलिस मुकदी पई है, एक औरत इरादा कीता जो मैं भी पत्थर मारा। चक्री वालियों इस इशारा जदों कीता मेरी छोटी सैन दी निगाह पै गई, मेरी सैन ने सिंजान के सिर झिक्का कर लिया ते हौले हौले फरमाया हबीबा दुइयां मारे ना तोड़े तू न बार। आयो मेरा अल्लाह दुइयां मारे ना तू तो न मारिया। हाथ रुक गया, आदि मेरा समीउल अलीम अल्लाह लहजा भुलेंदा शाला मैं भुलदी होवां। वाता दिए कुजा अली दी धी ते कुजा कूफे दा बाजार, लेकिन दिल लई तलातम नाल आलियां औरतां नूं आदिए तू साईं ना कैदड़ियां नूं जाणदी हो, ओ आदियां नसां तां ना जाणदियां पर ओ तैनू जाणदी है। ए जो हज़ारां बैठियां उस तेरा ना चाया हबीबा दिए मैनू तो समझ नहीं पईयां दी उजड़ी हुई बीबी कौन है। आवाज एडा पद तो कोई नहीं, आप पुछ लाए जेड़े हुण ताईं ने रो सके हुण मेरा साथ दिवे आए। क्या मत मंजर आई जदा सर वधायस ते हौले हौले आदि कैदन बीबी तुसा मैनू जानदे हो। आवाज आया जनु 4 महीने मैं कुरान पढ़ाईंदी रही हां उसनू मैं ना जानदी। अज़ादारों कुरान दा नाम आया सिर ते मातम कीतस आदि अल्लमान वन कैदन बीबी मैन ता कुरान अली दियां दियां पढ़ाया, मैन ता कुरान हुसैन दियां बहना पढ़ाया। बिस्मिल्लाह बिस्मिल्लाह करा इंज नहीं साल दी मेहनत 2-3 मिनट दी माफ़ी मंग लैसा। आखिरी 2 सतरां जदा पक लग गया ना जो मैं उजड़ गई इंज आइए जिमें पक्षी नूं गज़ लगदा। जदा विच बाजार दे आइए संजाब मुश्किल हो गई चूंकि सैनी दे चेहरे ते वाल आन जनाब फीसद बेवजह ज़ईफ़ी वाल कम आन। कोला के आदिए बुढ़ड़ी कह देन तू इन्हां दे नाल। आवाज आया जिया नाल हाथ बन के आदि जे तू नाल ते इतना दसा इन्हां चों आउंदी मां केड़ी है। आवाज आया जंदे अगू छोटी बच्ची पे टुरदी आई मुक गई मेरी मजलिस कोल आइए थोड़े जे वाल हटाइस चेहरा सिंजातस रो के आदि नौकर मरवनी तेरे 18 बिरा बिरावं दा नाम। आवाज आया मेरे मुक गए मान बिरा। हायो मेरा अल्लाह बिस्मिल्लाह करा बिस्मिल्लाह करा। तजर्बे दी गल मिंबर बिरा दे हवाले होने तुहाडे ते सवाल है जदा औखा वेला होवे ते सज्जन सजणा नूं मिल पवेन वत दुख याद आवेंदे न। थोड़े जे मेरी सैन दे हथ रुद्धे होए आन हबीबा नूं हां नाल लाए ने ते हौले हौले फरमाया ने हबीबा
میرا عباس ماریا گیا، حبیبہ میرا اکبر ماریا گیا، حبیبہ میرے قاسم دی لاش تے گھوڑے بج گئے، حبیبہ دی آواز آئی باقی تمنے نیاں، اے تیرے قافلے دے نال ضعیف کونے؟ آواز آیا ضعیف نہیں میرا سجاد، جنہوں سردی بلدی بھائی چچائیاں، اپنی نسل مکائیاں، حسین دی نسل بچا۔ اللہ لعنت اللہ علی قوم الظالمین۔ بسم اللہ۔